مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى کوئی انج دی نگری دس مینوں کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہووے کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہووے جتھے لوگ منافق نہ ہون جتھے مخلص کوئی غمخوار ہووے جتھے حسد تو خالی لوگ ہون جتھے حسد تو خالی لوگ ہون جتھے پیار دے بدلے پیار ہووے او چھڑ محمدی انج دے وطنانوں جتھے بندہ بندہ بیکار ہووے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت
ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد آدم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں کائنات دے بادشاہ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو اس پر فتن دور اندر اپنے کار اندر آؤن دی اول وقت خطبہ جمعہ ادا کرم دی توفیق عطا فرمائی ہے۔ میری دعائے اللہ ساڑھی زندگی اندر کوئی آخری جمعہ بھی آئے اللہ سانو اول وقت ادا کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات دنیا کائنات دے اندر بڑے بڑے ایسے لوگ نے جنہ دا یقین اعتماد اور جنہ نو کسے نہ کسے نال ہر بندے نو محبت ہے۔ کوئی دنیا دے اندر محبت کرن والا اپنے یار نال تعلق رکھن والا کوئی اپنے کسے بھی دوست دے بارے اے الفاظ نہیں کہہ سکتا کہ میرا جڑا دوست ہے نا انہیں ساری زندگی دے اندر کدے بھی جھوٹ نہیں بولیا۔ کوئی ماسٹر اپنے اسٹوڈنٹ دے بارے اے الفاظ نہیں کہہ سکتا کہ میرے اسٹوڈنٹ نے کدی جھوٹ نہیں بولیا، تے اسٹوڈنٹ اپنے ماسٹر دے بارے اے نہیں کہہ سکتا۔ کوئی شیخ الحدیث دے بارے اے الفاظ نہیں کہہ سکتا کہ ساڑھے شیخ صاحب نے کدی جھوٹ نہیں بولیا۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نو منن والے اے دعویٰ نہیں کر سکتے کہ امام صاحب نے کدی جھوٹ نہیں بولیا۔ امام شافعی رحمت اللہ علیہ نو منن والے نہیں کہہ سکتے ساڑھے امام نے کدی جھوٹ نہیں بولیا۔ امام احمد بن حنبل نو منن والے یہ دعویٰ نہیں کر سکتے کہ ساڑھے امام نے اپنی پوری زندگی اندر جھوٹ نہیں بولیا۔ امام شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے بارے کوئی نہیں کہہ سکتا کہ انہاں پوری زندگی دے اندر کدے بھی جھوٹ نہیں بولیا۔ لیکن ربیع الاول دا مہینہ خطبہ جمعہ دی وسادت دے نال میں اے بات دا اعلان کر سکنا کہ جس پیغمبر دا میں تے تسا کلمہ پڑھے ہے جنہ دا نام نامی اسم گرامی ہے محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے 63 سالہ پوری زندگی دے اندر ایک دفعہ بھی جھوٹ نہیں بولیا۔ میرے پیغمبر علیہ السلام دی زبان بھی اعلیٰ ہے، کردار بھی میرے نبی دا اعلیٰ ہے، اور میرے آقا علیہ السلام جڑی بات فرماندے نے ادو تک میرے پیغمبر بول دے ہی نہیں جدوں تک کائنات دا بادشاہ نہ بلاوے۔ اللہ تعالیٰ نے 27واں پارہ ہے تے سورت دا نام سورت نجم ہے۔ مکہ دے اندر نبی پاک علیہ السلام تے یہ سورت نازل ہوئی ہے۔ اللہ نے اس مقام تے اس بات دا اعلان کر کے نبی محمد دے سینے تے اس سورت نو نازل کر کے پوری دنیا نو پیغام دیتا ہے کہ میرا حبیب بھی سچا ہے تے ساڈا آن والا قرآن بھی سچا ہے۔ حضرات نبی پاک علیہ السلام دا اسا کلمہ پڑھے ہے۔ آقا علیہ السلام پوری زندگی دے اندر کدے بھی جھوٹ نہیں بولیا تے اساں کدی جھوٹ دی جان چھڑی نہیں۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام جیڑی بھی بات بول دے حضرت عبداللہ اس بات نو لکھنا شروع کر دے دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے کہا عبداللہ
تو نبی پاک دی ہر بات لکھنا ہے، ہر بات لکھنا ہے. کدی نبی پاک خوشی اندر کبھی غمی اندر تینوں لکھن دی پئی ہوندی ہے. حضرت عبداللہ نے صحابہ دی گل سن کے لکھنا چھوڑ دیتا. نبی پاک علیہ السلام نے کافی دن نوٹ کیتا کہ عبداللہ میری پہلے ہر بات لکھدا سی، ہون نہیں لکھدا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عبداللہ پہلے ہر بات تو لکھدا رہے ہیں، ہون کیوں نہیں لکھدا؟ فرمان لگے صحابہ نے منو منع کر دیتا ہے. نبی پاک دی خوشی اندر کبھی غمی اندر نبی پاک علیہ السلام نے فرمایا میں خوشی اندر ہواں یا غمی اندر ہواں میری بات کدی بھی غلط نہیں ہو سکتی. میں ادوں تک بولدا ہی نہیں جدوں تک کائنات دا بادشاہ نہ بلاوے. فرمایا میں خوشی اندر بھی میری زبان چو سچ نکلے گا تے غم اندر بھی میری زبان چو سچ نکلے گا. حضرات میرے پیغمبر دی اتنی پیاری زبان ہے. میرے نبی علیہ السلام دی صداقت دیاں گواہیاں اپنے بھی دیندے رہے اور بیگانے بھی نبی پاک علیہ السلام دی زبان دیاں گواہیاں دیندے رہے. ساڈے بارے کوئی دنیا دے اندر گواہی نہیں دے سکتا کہ اساں کدی جھوٹ نہیں بولیا. حضرات نبی پاک دا کلمہ پڑھیا ہے، سانو چاہیے نبی پاک علیہ السلام دی ایک ایک ادا نو اپنے اوپر لازم کر لیے. نبی پاک علیہ السلام دے دعا ہے اللہ سانو نبی پاک علیہ السلام دے نقش قدم تے صحیح طرح چلن دی توفیق عطا فرمائے. بڑی محبت نال بڑے پیار نال ربیع الاول دا مہینہ ہے. نبی پاک علیہ السلام دنیا تے تشریف لے آئے. اللہ نے نبی پاک دے اسوہ حسنوں اللہ نے نبی پاک دے کردار نو ساڑھے واسطے معیار بنا دیتا ہے. صحابہ دے کردار نو فرمایا کامیاب ہونا چاہتے ہو میرے پیغمبر دیاں سنتاں تے عمل کرنا ہے، میرے نبی دی زندگی تے عمل کرنا ہے. اے ہوئی رستہ اہدنا الصراط المستقیم والا رستہ ہے. بڑی محبت نال اللہ دا قرآن سننا. عزیزان من میرے مسلمان میرا رب دی نبی جگ دی نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا. میرے پیغمبر علیہ السلام دی زبان دا ذکر میرے اللہ نے قرآن اندر کیتا وے. میرے نبی دے سر دا ذکر میرے پیغمبر علیہ السلام دی پیشانی دا ذکر میرے آقا علیہ السلام دے رخساراں دا ذکر میرے اللہ نے قرآن پاک دے اندر بیان کیتا. میرے نبی دے چہرے دا ذکر میرے نبی دے لاب دا ذکر میرے پیغمبر علیہ السلام دے سر تو لے کے پاؤں تک دا ذکر اللہ نے قرآن پاک دے اندر کیتا وے. میری ابیرہ میرے پیغمبر دی عزت شان جڑی ہے بندہ کئی جمعہ دے اندر کئی مہینیاں دے اندر کئی سالاں دے اندر اور کئی سالاں دے اندر بیان کردہ روے. نہ پیغمبر دی شان مک سکتی ہے نہ رب دے قرآن دی شان مک سکتی ہے. میری ابیرہ میری پیغمبر دے بارے قرآن کہہ رہا وے فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. فرمایا میرے پیغمبر جدوں تک اللہ نہ بلاوے میرے آقا کدے بھی بول دے کوئی نہیں. میری ابیرہ میرے پاک پیغمبر دے بارے قرآن کہہ رہے آوے اور خالق کائنات دے قرآن دا دوسرا مقام سمان فرمانا. مالک کائنات فرمان دینے فرمایا اللہ دی قرآن دی دعوت محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء
بینہم رحماء بینہم رحماء بینہم۔ اللہ تعالیٰ نے میرے نبی دی زبان دے اندر تاثیر رکھی ہے، اللہ نے میرے پیغمبر دی زبان نو نرم بنا دیتا وے، اللہ نے میرے پیغمبر دی زبان نو محبت والا بنا دیتا وے۔ آ میرے ابیراؤ اور جدے لباؤں تے رب بول دائے، سونا رحمت موتی رول دائے، اور جدہ بولنا رب داؤ قرآن آیا، کائنات دا بن کے امام آیا۔ میرے آقا علیہ السلام نا اللہ دی وحدانیت دا ذکر فرمایا۔ آقا فرماندے نے فرمایا مکے والیو میرے آقا ایک پہاڑی تے کھڑے ہو جاندے نے، آقا فرماندے نے مکے والیو میں تھوڑے اندر اتنا عرصہ گزاریا، 25 سال دا عرصہ تھوڑے اندر گزاریا وے، منو جھوٹا پایا جے یا سچا پایا جے، حل وجدتمونی صادقا او کاذبا، منو سچا پایا جے یا جھوٹا پایا جے۔ آ میرے امیرات سارے بیاک آواز کہندے نے، اے نام دے اندر اپنے بھی کھڑے نے، اے نام دے اندر بیگانے بھی کھڑے نے، اے نام دے اندر مسلمان بھی کھڑے نے، اے نام دے اندر کافر بھی کھڑے نے، تے سارے بول کے آمدے نے ما جربنا کا ما جربنا کا الا صدقا کریما۔ فرمایا سونیا 25 سال دا عرصہ تہاڈا ساڈے اندر، اسا جدوں بھی تانوں پایا تے اللہ دے نبی سچا پایا وے، تسی سچ لے کے آئے ہو، تہاڈی زبان بھی سچی ہے۔ آ میرے ابیرا میرے آقا نے توحید دا اعلان کیتا وے نا، ہجے اعلان کرم دی دیر اے محبت کرن والے سچا کہن والے میرے آقا علیہ السلام دے دشمن بن جاندے نے۔ او دی ایک اکلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، اے گل سچی تے مٹھی زبان سی، تائیوں سارے جہان اتے چھا گیا۔ جدو میرے آقا نے اعلان کیتا وے نا تے مکے دے سارے کافر جڑے نے دار الندوہ دے اندر انج سارے بیٹھ جاندے نے، تے انہاں دے اندر جڑا ابلیس شیطان ہے انہیں پگڑی بننی ہے، تے انہاں دی سرداری دے اندر آ کے بیٹھ جاندا وے، تے بیٹھ کے مشورے کر رہے نے۔ اللہ نے انہاں دے مشوریاں قرآن بنا دیتا وے۔ مالک کائنات فرماندے نے اِذْ یمکروا بِکَ الَّذِینَ کَفَرُوا لِیُثْبِتُوکَ او یقتلوک او یخرجوک وَیَمْکُرُونَ وَیَمْکُرُ اللَّهُ وَاللَّهُ خَیْرُ الْمَاکِرِینَ۔ میری ابیرا ابو جال بولے آؤ آمدہ لیثبتوک او یقتلوک، یا انہوں قید کر دیتا جاوے، او یقتلوک یا انہوں قتل کر دیتا جاوے، نعوذ باللہ، او یخرجوک تے ایک بولن والا بولیا انہوں مکھے دے اندروں کھڑ دیتا جاوے۔ میری ابیرا توجہ کرنا مشورہ کر رہے نے، تے جیڑا ابو جال اے سردار بولیا آمدہ انہوں مار کے نا کسے سفر تے روانہ کر دیتا جاوے۔ ابلیس شیطان بول کے آمدہ نہیں انہوں کسے علاقے وال نہ بھیجے آجے، انہوں کسے علاقے وال نہ جان دے آجے، آندے نے سواری تے سوار کر کے بن کے انہوں کسے علاقے وال ٹور دیتا جاوے۔ تے ابلیس آمدہ نا انہوں کسے علاقے وال نہ ٹورے آجے، ایدی زبان ایڈی مٹھی ہے جدر بھی جائے گا لوگ دے نال محبت کر دے ہوئے نظر آؤنگے، اور لوگ دے نال پیار کر دے ہوئے نظر آؤنگے۔ اگر اے جائے گا کلا جائے گا تے ہزاراں دی تعداد دے اندر لوگ لے کے آئے گا۔ ایدی زبان بڑی نرم دے، ایدی زبان بڑی مٹھی دے، انہوں اتھو کٹے آجے نا۔ میری ابیرا میرے پیغمبر دے بارے اے پروپوگنڈا
کھڑا کر رہے نے وجہ کی کہ میرے نبی دی زبان بڑی سونی ہے مکے دے اندر ربیع الاول دے مہینے دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے نے اور لوگوں میرے آقا علیہ السلام آئے مکہ مکرمہ دے اندر محبت دا اظہار کر دیا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا سبحان اللہ مکے وچ ایک سونا آیا اور رب دی بولی بولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا اون دے رتبے ہیں نرالے او نہیں بیندا گورے کالے اون دے رتبے ہیں نرالے او نہیں بیندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر او رنگاں دی تکڑی اندر نہیں بلال نو تولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا کون آیا جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام آئے میرے آقا سچ لے کے آئے میرے پیغمبر علیہ السلام اللہ دی وحدہ دی جدہ اعلان کر دے تے میرے نبی علیہ السلام دے کول لوگ اپنیا امامتہ جمع کروایا کر دے انہاں نو پتہ ہے یہ خود بھی کردار دا بھی اچھا ہے تے زبان دا بھی سچا ہے لوگوں میرے پیغمبر علیہ السلام ایمیں لوگ آمدے نے نبی پاک علیہ السلام دی شان بیان نہیں کر دے اللہ دی قسمیں نبی پاک علیہ السلام بابا جی آدم دا بڑا مقام ہے حضرت نوح علیہ السلام دا بڑا مقام ہے حضرت لوط علیہ السلام دا بڑا مقام ہے حضرت ابراہیم دا بڑا مقام ہے حضرت اسماعیل ذبیح اللہ دا بڑا مقام ہے حضرت موسیٰ کلیم اللہ دا عیسیٰ روح اللہ دا بڑا مقام ہے میرے آقا آخر تے دنیا تے آئے نے اللہ نے سارے نبیاں چو زیادہ عزت اور مقام عطا فرما دیتا ہے جس پیغمبر دا اسا کلمہ پڑھیا توجہ کرنا درام عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا توجہ کرنا ذرا خالق کے کائنات دا قرآن اعلان کر رہے آوے مالک کے کائنات فرمان دینے وما ینطقو عن الہوا ان ہوا الا وحی یوحا فرمایا میرے پیغمبر علیہ السلام جدوں میں بول دینے رب دی مرضی دے نال میرے پیغمبر بول دینے میرے ابیرہ میرے آقا علیہ السلام جدو غم دا دن آیا ایک سال ایسا وے جڑا میرے پیغمبر علیہ السلام دی زندگی دے اندر غمہ تے پریشانیاں دے پہاڑ ٹوٹ گئے اور سال کیڑا وے جیسو میرے آقا علیہ السلام دی بیوی سیدہ حضرت خدیجہ دا انتقال ہویا وے میرے آقا علیہ السلام اس سال نو عامل حزن کیا جاندہ غمہ والا سال پریشانیاں والا سال کیا جاندہ وے اور جس سال دے اندر طائف والیاں میرے نبی تے پتھر برسائے نے آقا غم زدہ ہوئے نے تے میرے نبی علیہ السلام چال دے بیت اللہ
اللہ دے اندر اللہ تانوں بھی بیت اللہ لے جاوے میرے آقا حتیم والی جگہ تے لیٹ جاندے نے اپنے بازو دا تکیہ بنایا آقا حتیم والی جگہ تے لیٹے نے تے ایک بے ایمان آیا تے آمدہ آکے آمدہ اے محمد صلی اللہ علیہ وسلم انج لگ دے جد جڑا رب رب کردہ رہنا میں آج تینو طائف والیاں اینا ماریا وے انج لگ دے جویں تیرا رب تیرا ساتھ چھڑ گیا وے میرے ابیرہ میرے آقا غم زدہ ہو جاندے نے تے آسمانہ وال چہرہ اٹھایا میرے آقا فرماندے نے سونیا اللہ میری کوئی جائیداد دا مسئلہ نہیں میں تیری توحید دی خاطر مارا کھا دیا نے اللہ سونیا میں پریشان بھی نہیں ہویا آج طائف والیاں منو بڑا مارے آوے سونیا کتے واقعی منو چھڑتے نہیں ہوں دیتا اللہ فرماتے نے سونیا اے تینو چھڑنا ہوندا تے تینو وضحا دا چہرہ کیوں عطا کر دے تینو چھڑنا ہوندا واللیل اذا سجا دیاں زلفاں کیوں عطا کر دے سونیا تانو چھڑنا ہوندا ماں زاگل بسر دیاں سونیاں اکھیاں کیوں عطا کر دے اے دنیا کائنات دا میں نظام بنا دے مانگا او لوگو اے پاکستان ساڑا ملک نا اے پوری دنیا دے اندر جتنے ملک نے اللہ نے ٹائم انج دا سیٹ کر دیتا وے نا ایک ملک جو ازام دی آواز بند ہوندی ہے تے دوسرے ملک دے اندر ٹائم ہو جاندا وے اوتھوں ازام دی آواز بند ہوندی ہے تیسرے ملک دے اندر شروع ہو جاندا وے میرے ابیرہ ایک منٹ بھی ایسا نہیں پوری دنیا تے جتھے میرے پیغمبر دا جتھے رب دا ذکر ہووے تے میرے مصطفیٰ دا نہ ہووے اور جتھے اللہ اکبر دیاں آوازاں اللہ اکبر دیاں گونجاں اور جس مسجد دے سپیکراں دے اندر گونج دیاں نے اوتھے اشہد ان محمد دیاں الفاظ بھی گونج دے نے آکیا سونیا او تھا نہیں جتھے میرے کملی والے محمد دا نام نے صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام غم زدہ ہوئے نے اللہ فرماتے نے جبریل جبریل لبیکا یا رب جلیل کی حکم فرمایا میرا پیغمبر غم زدہ ہو گیا وے میرے نبی پریشان ہو گئے نے کافرام دے تانے سن کے میرے آقا غم زدہ ہو گئے نے میرا دل کر دے میں اپنے پیغمبر نو آسمان نام دی سیر کروا دے ماں کوئی غم زدہ ہوئے تے جاوے ایوبیہ دے اندر کوئی غم زدہ ہوئے تے ملک و باہر چلا جاوے آقا میں تیری عظمت تو صدقے جاواں کہ میرے نبی پریشان ہوئے نے اللہ فرماندے نے میرے پیغمبر نو آسمان نام دی سیر کروائی جاوے تے مالک کائنات دا قرآن بولے آوے 15واں سپارہ اللہ دے قرآن دا خالق کائنات فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير فرمایا بابرکت او ذات اسرا بعبدی فرمایا بابرکت او ذات جن نے اپنے بندے نو لیلا من المسجد الحرام رات دے کچھ حصے دے اندر مسجد حرام تو لے کے الى المسجد الاقصى الذی مسجد اقصی تک الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا اور جنہیں بلایا تے اپنیاں نشانیاں نو دکھایا وے بے شک انہو ہوا السمیع البصیر او سنن
والا بھی ہے ویکھن والا بھی ہے میرے آقا معراج دی رات آسماناں تے گئے نے آقا بھی کہندے ہون گے اللہ فرماندے ہون گے اے ستے رہن صدیق فاروق ہونی تو عرشاں تے آ جا چپ کر کے میرے آقا علیہ السلام فرماندے نے میں معراج دی رات آسماناں تے گیا وا میں جنت ویکھیے تے جہنم ویکھیے اللہ نے نبیاں نال ملاقاتاں کروائیاں نے میریاں جدوں میں آسماناں تے گیا وا میرے ابیرا جدوں میں نشانیاں دیکھیاں نے نبیاں نال ملاقاتاں ہوئیاں نے میں جہنم ویکھیے تے جنت ویکھیے آقا فرماندے نے میں واپس آ رہا وا تے میرے ذہن اندر خیال آیا میرے آقا غم زدہ ہو جاندے نے اللہ تعالیٰ نے رات دے کچھ حصے دے اندر مینوں انیاں نشانیاں دکھائیاں نے میرے آقا غم زدہ ہو جاندے نے کون ہے جڑا میری زبان تے یقین کہے گا کون ہے جڑا کہے گا آمینہ دا در یتیم سچ کہہ رہے آوے میرے ابیرا آقا غم زدہ ہوئے نے تے حضرت جبریل نو حکم ہویا آکھیا جبریل جبریل لبیک یا رب جلیل فرمایا میرا نبی غم زدہ ہویا اسا ایدیاں پریشانیاں مکان واسطے آسماناں تے بلایا جا میرے نبی نو پوچھنا ہن کی پریشانیاں بن گئیاں نے جبریل آئے نے آکھیا سونے کی غم زدہ کیوں نے فرمایا جبریل اللہ نے انیاں بڑیاں نشانیاں دکھائیاں نے میں سوچ رہا ہوں کہ کون ہے جڑا میری زبان تے یقین رکھے گا اللہ نو ساری گل سنائیے اللہ فرماندے نے سونے جڑا توانوں رات دے کچھ حصے دے اندر ایتھے بلا سکدا ہے گوائیاں بھی دعا سکدا وے پریشان نہ ہو ٹر جاؤ میرے ابیرا آقا آئے نے دن چڑھے آوے تے میرے نبی آئے نے مسجد والا آئے نے میرے ابیرا میرے نبی دا دشمن ابو جال سامنے کھڑا ہو جاندا وے جڑا ابو جال ہے نا اے ظالم نہیں ویندا کہ میری نبی غم اندر اے نہیں ویندا کہ میرے نبی خوشی دے اندر اے جدوں میں ملدا تے میرے نبی دا دل چیر کے رکھ دیندا وے اے جدوں میں ملدا میرے نبی نو پریشان کرن دیاں کوششاں کردا وے اے ہوئی ظالم ہے جدوں میرے آقا دا بیٹا فوت ہویا نا نعوذ باللہ آکے آمد اے محمد تیری تے نعوذ باللہ نسل ختم ہو گئی ہے اے ظالم قدم قدم تے میرے نبی نو پریشان کرنے والا اے قدم قدم تے میرے آقا نو میرے ابیرا دھمکیاں دین والا اے سامنے کھڑا ہے تے آمد سنا کوئی نویں تازی گل آقا فرمان دینے رات دے کچھ حصے دے اندر میں آسماناں تے گیا ماں میں جنت ویکھیے میں جہنم ویکھیے میرے ابیرا ہس پیا تے آمد نعوذ باللہ نویں گل سنا دیتی جھوٹ مارنا پیا میں میرے ابیرا ایک گل کر دیتے آمد میں چند بندے لے کے آواں گا اے ہوئی گل دوبارہ سناویں گا اونا بندے آمدے اندر آقا فرمان دینے ہزاراں لے کے آجا گل او ہوئی ہوئے گی او دی وجہ محمد نے کدی جھوٹ نہیں بولیا صلی اللہ علیہ وسلم آقا جدوں میں بول دینے سچ بول دینے اے بندے لے کے آیا تھے میرے آقا فرمان دینے میں میرا آئیتے گیا میرے ابیرا انہیں پروپوگنڈا شروع کر دیتا وے نما جھوٹ سن لونا اے چل دا ابو بکر صدیق دے دروازے تے گیا آجا کے دروازہ کھڑکان دا وے اے دے ذہن اندر خیال آج اے نا دی جوڑی ٹوٹ جاوے گی میرے ابیرا تے آواز ہم دیئے من دکل باپ کون آیا فرمایا دروازہ کھول ابو بکر آئے نے حضرت ابو بکر فرمان دینے کی میں آیا ہے اندہ گل سن کوئی بندہ کوئے میں رات دے کچھ حصے دے اندر آسمان ناتے گیا زمین تو لے کے ایک آسمان دا کنہ آیا حضرت ابو بکر فرمان دینے 3500 سال دا آیا اندہ دوسرے آسمان دا 3500 سال دا آیا اندہ کوئی بندہ کوئے میں راتوں رات ہو کے آیا ہوں تو یقین کر لویں گا حضرت ابو بکر میں صدیق تیرے جواب تو صدقے جاواں حضرت صدیق فرمان دینے کسے عام بندے نے کیا جھوٹ مار دائے تے آمینہ دے در یتیم نے کیا
تے سچ کے آئے اور بن ویکھیاں بن سنیا ابو بکر میرے نبی دی زبان تے گواہیاں دتیاں نے میرے ابیرا ابو جہل کی آندا ایدا دل ٹوٹیا تے آندا میں تے سمجھیا سی اینو پتہ ہی نہیں ہوے گا میری حمایت کرے گا تے بابا جی شمشام رحمت اللہ علیہ اپنی زبانی ترجمہ کر کے پتہ کی آندے نے ابو جہل کیا ابو بکر کیا ابو جہل تائیں ابو بکر کیا ابو جہل تائیں تو پرخنایا دین ایمان میرا میرے آقا کدے جھوٹ نہیں بولیا میرے نبی کدے جھوٹ نہیں بولیا اے ہو مذہب اے ہو اسلام میرا فرمایا میرا یقین ہے مینوں نبی پاک نے نہیں دسیا میرا یقین ہے کسی عام بندے نے کیا جھوٹ ہے نبی پاک نے کدی جھوٹ بولیا نہیں بولیا نبی پاک علیہ السلام تو اسلام دے بارے گواہی دیتی تے ابو جہل رسوا کے ٹر گیا تے ابو بکر اندر نے میں سوچیا نبی پاک سفر اندر مینوں نال لے کے جاندے غار اندر اور جتھے بھی جاندے غزوے اندر نبی پاک راتوں رات آسمانہ تے ہو کے آئے مینوں دسیا نہیں ادھر ابو بکر تجسس اندر نکلے تے آسمانہ تو رب نے جبریل نو بھیج دیتا فرمایا ابو بکر میرے نبی دا غلام نکلے ہے جبریل جا پہلے جا کے نبی پاک نو کہہ دے سونیا جڑا بلا سکدا ہے گواہیاں بھی دعا سکدا ہے عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ میرے آقا دا غلام نکلے ہے حضرت امی عائشہ دا بابا حضرت ابو بکر صدیق نکلے نے رضی اللہ تعالی عنہ ادھروں جبریل میرے نبی دے کول آ جاندے نے اج میرے آقا دے سامنے حضرت ابو بکر کھڑے نے محفل لگی ہوئی ہے صحابہ دی محفل لگی ہوئی ہے نا حضرت ابو بکر صدیق آمدے نے آکے آمدے نے سونیا میں ایک گل کرنا چاہنا ماں آقا فرماندے نے ابو بکر بیٹھ جاؤ آقا فرماندے نے ابو بکر بیٹھ جاؤ پھر آمدے نے میں گل کرنی ہے آقا فرماندے نے ابو بکر بیٹھ جاؤ میرے ابیرا جدو تیجی دفعہ کے آکھیا سونیا میں گل کرنی ہے اللہ کا فرماندے نے ابو بکر جڑی تو کرنا ہے تیرے تو پہلا منو جبریل دس گیا وے میری زبان تے گواہیاں دین والے اور سنن تو بغیر ویکھن تو بغیر میری زبان تے گواہیاں دے کے آیا میں تیرے تو پہلا منو جبریل دس گیا وے اگے تو ابو بکر سے میری زبان تے گواہیاں دیتیاں نے اللہ نے تینوں ابو بکر تو ابو بکر صدیق بنا دیتا ہے رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی زبان میں سچی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے آقا دا ایک غلام ہے اور جدا نام حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ اور صحابہ نے میرے نبی دی زبان تے یقین رکھیا میرے آقا ایک دن فرماندے نے فرمایا اجلس اجلس حج لفظ بولے آوے حضرت ابو ہریرہ حج جتی اتار کے مسجد اندر آن لگے نے آقا فرماندے نے اجلس حضرت ابو ہریرہ اونا جتیاں والیاں جگہ تھے بیٹھ جاندے نے مصور خینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر غلا ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام نا زبان جو لفظ کٹ دینے صحابہ مرن واسطے تیار ہو جاندے نے کٹن واسطے تیار ہو جاندے نے اپنی اب جاننا دے نظرانے پیش کر دیندے نے اپنا مال میرے نبی دے قدمہ تے اندر رچا دیندے نے میرے ابیرہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان تے اتنا یقین ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں بھی بول دینے اللہ قرآن بنا دیندے نے میرے ابیرہ میرے آقا دا غلام ہے میرے پیغمبر دا جان اشارے تے
میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فداکار حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ بیٹھے ہوئے نے انام دی لونڈی آکے آمدی ہے ابو درداء میں تیری لونڈیاں تیری غلام ایک گالت داشنا میرے ابیرہ حضرت ابو درداء نے کی گالے فرمانے آج آمدی ہے 40 دن گزر گئے نے آج 40 دن گزر گئے نے میں تیرے دودھ دے اندر تیرے کھانے دے اندر زہر پانی تاکہ تینوں مارن واسطے میرے ابیرہ تیرے تے زہر اثر نہیں کردہ تیرے تے زہر اثر کیوں نہیں کردہ حضرت ابو درداء دا جواب سنے آنے اے مسلمانوں نبی دا کلمہ پڑھنے والو میرے پیغمبر دے غلام تے میرے نبی تے جاننا دین والے حضرت ابو درداء فرمان دینے ایک دن میں سرکار دے کولوں سنے آمین دے لال دے کولوں سنے آمیں آقا فرمان دینے جیڑا بندہ صبح فجر دی نماز تو بعد اے کلمہ پڑھ لیندہ وے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم فرمایا نبی پاک نے فرمایا 3 دفعہ جدو بندہ ایک کلمہ پڑھ لیندہ وے اپنے آپنوں پھوک مار لیندہ وے اے دنیا کائنات دی کوئی بھی چیز انہوں نقصان نہیں پہنچا سکتی او دے نال اللہ دی مدد ہوندی ہے او دے نال اللہ دی نصرت ہوندی ہے آسمان تو ڈگ کے نہیں مردہ بوٹا جس دے رزق دا ہریا ہووے اور دریا بھی اسنو ڈوب دا نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہووے کھنجر لکھ وجن پاویں 10 وجن نہیں مردہ جے ربو نہ مریا ہووے میرے آقا دے بارے حضرت ابو درداء فرمان دینے میں نبی پاک دے کھولوں جدوں دائے سنیا میں نو آقا دی زبان تے اتنا یقین ہے میں بلا ناگا اے اذکار پڑھنا اے دعا پڑھنا بسم اللہ الذی میں نو اینا یقین نبی پاک نے کیا سی کوئی بھی چیز اثر نہیں کر سکتی تو 40 دن زہر پایا وے میں نو آقا دی زبان تے یقین اللہ نے زہر دا اثر ختم کر دیتا وے میرے ابیرہ نبی دا صحابی نبی دی زبان تے یقین رکھن والا آج کلمہ نبی دا پڑھ کے تے نبی پاک دیاں مخالفتہ کرنے آج نبی دا کلمہ پڑھ کے ساڑھا داڑی دا سٹائل کنجرہ مالا ساڑھا اٹھنا تے بیٹھنا برے لوگا مالا ساڑھی زندگی دے ایام اداکارہ مالے ساڑھا لباس اداکارہ مالا نبی دا کلمہ پڑھے آوے تے میرے پیغمبر نے آنکھے آوے آنکھے آمداری نو معاف کر دیو مچھا نو کٹ کر دیو میرے ابیرہ ساڑھیاں ایڈیاں مچھا کئیاں بندیاں بٹ دیتا ہنداوے داڑی اسی کٹوا دینے میرے نبی نال تیری محبت کمیں دی صحابہ تے میرے پیغمبر دی گال سن کے اتنا یقین ایمان رکھ دے میں آندے نے ایک پاسے نبی دی زبان ہوئے ایک پاسے کائنات پوری ہوئے اسی نبی دی زبان تو کدی چوٹ نہیں سنے آقا فرمان دینے اپنے امت والے انو آکھیا داری نو ماں کر دیو نا تو ہوئی داری نبی پاک دی سنت گٹرام دے اندر رول کے آ جاویں کی فائدہ تیری تے میری محبت دا اندہ حرمت رسول پر جان بھی قربان ہے نبی دی داڑی سنت نو گٹرام دے اندر سٹ کے تو نارا لاوے نا دا مسلمان تو دلوں نبی پاک نو تسلیم نہیں کیتا ظالمہ دلوں نبی پاک نو منیا نہیں میرے ابیرہ توجہ کرنا درہ چند دن پہلے نارو بال میں جلسے دے گیا ایک سکھ میں نو ملیا تے سکھ مل کے آمدہ میں آکھیا توڑیاں ایڈیاں بڑیاں داڑیاں نے ایڈی وجہ کی آمدہ میرا بازو پکڑیا تے گردوارے دے اندر لے گیا آمدہ حضرت جی تھے آونا تے سامنے تصویر لگی اے نام دا گرو نانک جیڑا وے آمدہ بے کھو دے چہرے تے داڑی ہے کہ نہیں میں کیا ہے وے آمدہ اینا دے چہرے تے داڑی اسی اینا نو ماننے اسی کدی بھی اپنی داڑی نو نہیں کٹوان دے اے مسلمانوں نبی دا کلمہ پڑھ کے تُسا اپنی داڑیاں دا قتل کرنا شروع کر دیتا میرے ابیرہ نہ کریا کر
میرے پیغمبر دی سنت داڑھی رکھنا اپنے چہرے تے سجا لے اور زندگی دا کوئی پتہ نہیں ہو کتھے زندگی دی شام ہو جانی ہے نوجواناں دے جنازے نہیں تو پڑھ دا نوجواناں دے اعلان مسجداں دے اندر نہیں ویندا روز سوشل میڈیا پر آوے فلاں نوجوان قتل ہو گیا فلاں نوجوان شہید ہو گیا وے ایک دن تیرا تے میرا اچانک زندگی دا رخ بدل جانا ہی اچانک زندگی دے ساہ مک جانے نے اچانک تینوں کوئی نہ کوئی بیماری دے اندر میرے ابیرا اچانک زندگی دی شام ہو جانی اچانک سفر دے اندر تیری آنکھ قبر دے اندھیرے دے اندر کھلنی میرے ابیرا خواہشاں سو سال دیاں رکھن والے ایک دن آنا تے ایک دم زندگی دا موڑ جانا ہی ایک دن آنا تے ساٹھ اٹھ جانے نے کس گل دا تو بندے مان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی تے کئی زور لا ٹر گئے ایس موت کسے نو نہ چھوڑے آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے یارو قرآن پیا دس دائے انبیاء ٹر گئے مصطفیٰ ٹر گئے ایک دن زندگی دے ایام پتہ نہیں کتھے مک جانے نے میرے ابیرا کر گور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک دے اندر فرق ضرور ہے جو فرق ساری دنیا بچ کوئی جابر تے کوئی مجبور اور کوئی ترسے تن دیاں کپڑے آنو تے کوئی کھا کے مغرور ایک گل یاد رکھنا مرکز ام القرآن دے اندر آنے والوں ہر ایک نے مرنا ضرور ہے پتہ نہیں کتھے زندگی دی شام ہو جانی میرے ابیرا داڑھی چہرے دے اوپر ہوئے گی نا جدو قبر اندر جائے گا آسمانہ دے مقرر کر دے رب دے منکر تے نکیر آ جاون گے تیرا حیا بھی کرن گے تیرا ادب بھی کرن گے وہ کہن گے اے دے تے ظلم نہ کرے آجے اے دے تے ظلم نہ کرے آجے اور دیکھو اے دا چہرہ آمینہ دے لال محمد رسول اللہ دی سنت والا وے اے دے چہرے تے داری دے وال کڈے سونے پہ لگ دینے میرے ابیرا آج جو میں دی وسادت دے نال میں پیغام دینا چاہنا اپنی امدہ کے انہا حمامہ دے اندر اپنی امداری امدہ قتل نہ کریا کر نبی پاک دی سنت میرے ابیرا گل لمبی نہ ہو جاوے میرے آقا دی زبان دے بارے قرآن کہندہ وے ان ہوا اللہ وحی یوہا اور جنہ ایمان زبان تے میرے نبی دی اللہ نے انہاں دا معیار ساڈے واسطے انہاں دا ایمان ساڈا معیار بنا دیتا وے فرمایا ہدایت تے آنا چاہندے ہو نبی دے صحابہ دے باہو زندگی گزارے آجے میرے ابیرا توجہ میرے نبی دی زبان تے یقین رکھیا ابو بکر نے اللہ نے صدیق بنا دیتا وے میرے نبی دی زبان تے ایمان لے آمدہ عمر نے اللہ نے فاروق آدم بنا دیتا وے میرے نبی دی زبان تے ایمان لے آمدہ عثمان نے اللہ نے فاتح حضرت عثمان نو اللہ نے شرم و حیا دا پیکر بنا دیتا وے جے ایمان لے آمدہ علی رضی اللہ تعالی عنہ نے اللہ تعالی نے فاتح خیبر بنا دیتا وے میرے نبی دی زبان تے ایمان لے آمدہ بلال نے اللہ نے بالدے کولیاں تو اٹھا کے مؤذن مصطفیٰ بنا دیتا ہے صلی اللہ علیہ وسلم ایک دن میرے آقا نے بلایا آکھیا علی رضی اللہ تعالی عنہ نے بلایا فرمایا علی میرے بستر تے لیٹ جاؤ اے لوگاں دیاں امانتاں واپس دے کے اے فلان جگہ تے تیری میری ملاقات ہوئے گی اور آخری گل سن حضرت علی دا ایمان ویکھے آجے کون علی ہے سکی روٹی
کوئی جڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے کٹے مرحب جے آم دے سر اے بہادری اے ہو جئی ہووے حضرت علی نو میرے نبی نے حکم دیتاوے اے آقا علیہ السلام دے بستر جتھے لگے آوے اے سجے بھی کافر نے کھبے بھی کافر نے اگے بھی کافر تے پیچھے بھی کافر نے اینا ظالمان نے میرے نبی نو شہید کرم دا ارادہ بنا لے آوے میرے آقا دا اللہ دا حکم ہویا تے اے نکلے نے نا میرے ابیرہ علی میرے نبی دے بستر تے آئے نے اور لوگ آمدیاں امانتاں رکھیاں نے آقا فرماندے نے علی کوئی بھی مکے اندر اٹھ کے اے نہ کہے عبداللہ دا بیٹا ساڑا مال لے کے ٹر گیا وے اے میری زبان تے یقین رکھ دینے میں نبیاں جو آخر تے آیا ماں اللہ نے ختم نبوت دا تاج پہنایا وے نا میرے ابیرہ کوئی اے نہ کہے آخری نبی ساڑیاں امانتاں لے کے ٹر گیا وے علی پیارے آؤ امانتاں دے کے فلان جگہ تے آ جائیں ملاقات ہوئے گی حضرت علی لیٹ جام دینے اور دن چڑھیا کسے پوچھے آوے علی باہر کافر تلوارہ لے کے کھڑے رہنا ساری رات پہرا دین دے رہنے علی مارن واسطے کھڑے رہنے تو انہوں نیند کیویں آ گئی نبی دے بستر تے اور سن جواب مولا علی دا حضرت علی فرمان دینے میں اپنے آپنو آکھیا علی آج سو جاؤ آج نبی دے بستر تے سو جاؤ آج تینوں موت نہیں آئے گی آج تینوں موت نہیں آئے گی کیونکہ آمینہ دے در یتیم نے کیا سی علی امانتاں دے کے فلان جگہ تے ملاقات ہوئے گی میرا اینا ایمان ہے منو پتا ہے میرے پیغمبر اے دنیا ادھر دی ادھر ہو سکتی ہے میرے نبی نال فلان جگہ تے ملاقات ضرور ہوئے گی علی نو علی دا ایمان نامے آقا نے کیا برحق کیا وے نبی دی زبان غلط نہیں ہو سکتی اور جس زبان دے بارے قرآن کہیں دا ان ہوا الا وحی یوحا ایک دن میرے آقا فرمان دینے علی اے عورت جا رہی ہے اے دے کل رکائے تحریر اگر کافرہ تک پہنچ گیا میرے ابیرہ اسلام نو نقصان ہوئے گا نا آقا فرمان دینے علی رکا لے کے آنا حضرت علی کے نے بی بی نو اندر بی بی رکا دے دے تحریر دے دے بی بی آمدی ہے میرے کو رکا کوئی نے ایک نال والا بندہ بولے آتے آمدہ علی او آمدی ہے رکا کوئی نے قسمہ کھا رہی ہے بی بی حضرت علی دا ایمان ویکھے آجے فرمان دینے اے بی بی جھوٹ بول سکتی ہے کملی والا مرشد جھوٹ نہیں بول سکتا آقا نے کیا ادھے کل رکاوے علی دی جام تے جا سکتی ہے منو علی نبی دی زبان تے میرا ایمان بڑھاوے اس بی بی نے بالا دیا میڈیا دے اندروں رکا کڑ کے علی دی تلی تے رکھے آوے آکھیا علی آن والے آ تمہیں سچائے تینوں پہ جن والا محمد بھی سچائے صلی اللہ علیہ وسلم لوگوں میرے نبی نے دین سمجھایا وے میرے نبی نے توحید اللہ دی پہچان کروائیے تو ساوے کیا ماشاءاللہ اچانک چند دنہ تو بعد عالم اسلام دے بہت بڑے عظیم سکالر حضرت ڈاکٹر زانا ذاکر نائک صاحب حافظہ اللہ پاکستان دے اندر تشریف لے آ رہے نے اسی اہلن و سہلن مرحبا کہنے آؤ اور لوگوں او بنداوے جدے ہاتھ تے کئی ہزار مسلمانہ نے اسلام قبول کیتا وے کلمہ پڑھیا مرشد پاک داؤ کئی ظالم لوگ پروپوگنڈا پہ کر دینے ڈاکٹر صاحب پاکستان دے اندر آکے نعوذ باللہ فتنہ برپا ہو جائے گا انہا ظالمانوں پتاوے جے او عظیم سکالر پاکستان دے اندر آیا لوگانوں توحید دا پتہ لگ جاوے گا لوگانوں شرک دا پتہ لگ جاوے گا لوگانوں بدعات دا پتہ لگ جاوے گا منار پاکستان دے اندر انتظام کیتا گیا ہزارہ دی تعداد دے اندر کھلے عام حکم دیتا گیا کھلے عام کیا گیا کوئی بھی سوال کرنا چاہے تے کر سکتا وے سارے ساتھی جمعے دے اندر دعا کر لئیے اللہ اپنے شیر دی اللہ اس مرد مجاہد دی حفاظت فرمائے کہو آمین
اللہ تعالی لمبی زندگی عطا فرمائے، حاسدین دے حسد تو محفوظ فرمائے، اللہ شریرام دے شر تو محفوظ فرمائے۔ میرے ابیرہ میرے نبی نے اپنی زبان تے میرے پیغمبر علیہ السلام فرمان دینے میری زبان تے جننے میں ایمان رکھے ہے اللہ دی دنیا میں بہتر کر دے گا، آخرت بھی بہتر فرما دے ونگے۔ میرے پیغمبر دی زبان سچی ہے، میرے نبی دا کردار بھی آلہ ہے، میرے نبی دی چال بھی آلہ ہے، میرے نبی دا اٹھنا بیٹھنا بھی آلہ ہے۔ میں نبی پاک دی ایک صرف زبان دا ذکر کیتا وے، ہزارہ سال بیت جامن انہا ممبر و محراب تے میرے نبی دی زندگی دا ایک پہلو بھی صحیح طریقے نال بیان نہیں ہو سکتا۔ نبی عزت والے، شان والے، میرے پیغمبر علیہ السلام مقام والے، میرے نبی جیسا ہے ہی کوئی نہیں۔ جنہاں نو مان دے نہ دے بابے شاہی کوئی نہیں، کوئی کسے دے بارے دعویٰ نہیں کر سکتا کہ ساڑھے پیر نے کدی جھوٹ نہیں بولیا۔ اسی کہہ سکنے ہاں جدا سا کلمہ پڑھے ہے، نبی پاک دی 63 سالہ زندگی پاک ہے، لا ریب ہے، میرے نبی نے کدی اپنی زبان چو غلط نہیں بولیا۔ دعا ہے اللہ سانوں میں نبی پاک دے نقش قدم تے چل